آمد مصطفیٰ تے میں ایک کلام پڑھیا، اس تو پہلے میں مدینے دی گل کی تھی، آمد ہی کھڑا ہلے مضمون بدلیا نہیں، سال بعد تے مہینہ آندا ہے تے حضور دی آمد ہوئے تے ایک دو شیر اما حلیمہ دے نام بنو، نہیں انج نہیں، نبی پاک دے نام نو چم کے اکھاں تے لاؤ، صرف حضور دا نام چومیا، ہاتھ کھڑے کیتے نے کہ سانو لطف آیا، اللہ اکبر سبحان اللہ، محفل بہ کے جھوٹ تو نہیں بولا تھا نا کہ ہم لطف آیا تو ہاتھ کھڑا کیتا، حضور دے نام چومن تو بعد لطف آیا، یہ پڑھی لکھی گل ہے کہ جڑا حضور دا نام چومے، علماء کرام بیٹھے نے فرماندے نے کہ بندہ کم از کم انا نہیں ہوئے گا کدی، اللہ اکبر سبحان اللہ، نبی دے نام دی تاثیر ہے، حضور دے نام دے اسم نو چومن والا بندہ، توجہ تے میں کہنا چاہنا کہ جے نا چومیا اتنا لطف آیا ہے تے اما حلیمہ کول پوچھنا ہے انہیں جو چار سال محمد نو چومیا ہے، ہائے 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 واہ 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 سبحان اللہ، نام نہیں اونلی نام نہیں کیا بات ہے، ذات نو چومیا ہے، میں اس بی بی دی بارگاہ وچ ایک دو ہی دو شعر پڑھ کے پھر میں تسلسل اگے لے چلاں گا، حلیمہ ہو یا کمالے جدا ملی کوئی نہیں، او ملے نالے جدا ملی کوئی نہیں، او ملے نالے جیڑا سب تو سونے، جیڑا سب تو سونے، جیڑا سب تو سونے، اونوں لے کے آئی آنکھیں حلیمہ ہو یا کمالے جدا ملی کوئی نہیں، او ملیا لالے جڑا سب تو سونے، اونوں لے کے آئی اونوں لے کے آئی، ملا سنن آئے ہو اما حلیمہ جی کرے خوش ہو کے سن رہے ہو، ہاتھ چکے سوال جڑا خوش ہو کے سن رہے ہیں، میں کھڑا اچا مینو ہر چہرہ نظر آ رہا ہے کہ کون کس طرح سن رہا ہے، تو مینو عادت بھی نہیں ایویں خوش آمد کرن دی، میں خود نعت بند کر سکنا اس بندے نے میں کھڑا بھی کر سکنا، کیونکہ مینو بڑی عجیب جی وہ اپنے اندر کروٹ ہوندی ہے، تو میں دھیان کرنا ہے دوست تو سارے بیٹھے ہو، میں پہلا شعر پڑھ رہا ہوں، اما کہن لگیاں ہسدا تے ہوندی سجری سویرے، ہسدا تے ہوندی سجری سویرے، اوتھو چن چومیندا جتھے رکھدا پیرے، اوتھو چن چومیندا جتھے رکھدا پیرے، جیڑا سب تو سونے اونوں لے کے آئیاں، اونوں لے کے آئیاں، حضور تھوڑی نظر کرنا ہے، آل جتنے بھی دوست بیٹھ حال دے وچ بیٹھے نے، اما حلیمہ دی اپنی اولاد بھی سی، سر کلے حضور ہی نہیں سن شاید بھائی، واہ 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 واہ، حضور ہی نہیں سن شکیل بھائی، کلے حضور ہی نہیں سن، اما دے گھر اپنے بچے بھی سن، اما کہن لگیاں اس وچ تے سکیاں وچ ونڈن کیتی، اس وچ تے سکیاں وچ ونڈن کیتی، اینوں سون لگیاں کدی کنڈن کیتی، اینوں سون لگیاں کدی کنڈن کیتی، جیڑا سب تو سونے اونوں لے کے آئی، کیا بات ہے کیا بات، حکم ہے نا انتظامیہ دے کہ جتنا کلام پڑھنا ہے پورا پڑھنا ہے، اد چھڈنا نہیں، میں کہ چلی چھڈ دے توجہ کریا، اما جی لال وکھاؤ تے صحیح، پڑوسیاں مائیاں کہن لگیاں سانوں بھی تے وکھاؤ نا، اب کیوں اب موازنہ ہی کرنا ہے، بے جو اسی لال لے کے آئی ہیں وہ زیادہ حسین نے نہیں، یہ جڑ تسی لے کے آئی ہو حسین ہے، سنن والا امتی ہوئے تے میں نبی دا حسن بڑا، واہ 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 واہ،
مزہ آئے ایک ایک ہور تو نہ سنا ہومن امتی بیٹھے ہوئے اما کہن لگیاں پہلے حال کی سن ہن حال کی نے پہلے حال کی سن ہن حال کی نے میرے لال اگے تہاڈے لال کی نے میرے لال اگے تہاڈے لال کی نے جڑا سب تو سونے اونوں لے کے آئی اونوں لے کے آئی آنکھیں حلیمہ ہویا کمالے جدا مل کوئی نہیں او ملیا لالے جڑا سب تو سونے اونوں لے کے آئی اونوں لے کے آئی یار کیڑی کمال دی گل ہے اڑا کل ہو اللہ وحد ہے اللہ سماد ہے اڑا کل ہے یہ تو میں نے کہہ دیجئے یہ ضروری حضور کو لوگ کہلوانا سی ایک گل اللہ آپ ہی تو کہہ سکتا سی کہ میں ایک ہوں نبی پاک نو کیوں کیا کہہ دیجئے کہ میں ایک ہوں سنیا آپ ہی کہہ لے فرمایا سنیا جیڑا تیری زبان جو پھبدا ہے کہ تو پھبدا ہی نہیں گرے تیری زبان دی چس ہی وکھری ہے سبحان اللہ سنے تیری زبان دی چس ہی وکھری ہے تسی کہو میں ایک کہاں ویکھو جی کل کہن واسطے حضور دی زبان انتخاب کیتی اللہ نے تے جیڑا بندہ سبحان اللہ کہندا ہے اونوں وی سوچنا چاہیدا کہ یا اللہ تیرا کیڑا کرم ہے کہ تو میری زبان نوں اپنے نال ہی پسند کیتا جے تو محمد دی زبان چوائس کر سکنا انتخاب کر سکنا ہے تے امتی کیڑا خوش نصیب ہے کہ اللہ تیرے منہ چ اپنا نام کڑاوے ورنہ کسی اور توفیق بھی دے سکتا ہے شیر سنا اس شیر تے میں بندے کھڑے بھی کر سکنا پر نہیں ہاں اگر ضمیر کہے کہ یار آکم صاحب دا اگلا شیر جڑا نہ بہ کے سبحان اللہ کہنا ہی نہیں سی تے پھر کھڑا ورنہ نا مسلط نہیں کرے گا اپنا فیصلہ دل کری تے کھڑا ہو کے سبحان اللہ کہہ دے ورنہ بیٹھے بیٹھے سبحان اللہ کہہ دے گل ایڈی وڈی پہلا شیر تے غورن کرنا ہے دوسرے تے غور کرنا ہے اما کہن لگیاں سکھ دین و حاکم اللہ ملایا سکھ دین و حاکم اللہ ملایا اونوں لکھ سلام جس مان جائے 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 جڑا سب تو سونے اونوں لے کے آئی اونوں لے جنہ حضور دی امی واسطے کھڑے ہوئے اوتھے بیٹھ جانے گے جنہاں نے استقبال کیتا سرکار دی امی دا اے میں دعائی کر سکنا جڑے حضور دی امی دے کھڑے ہوئے گئے انہاں نوں حضوری اجر دین گئے واہ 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 سبحان اللہ سبحان اللہ